القدرة لله الكبر لله الذي لم يزل ولا يزال حيا قيوما سميعا بصيرا هو رب العالمين من الآفات جسمانا ودينا عليم عالم حكم رشيد ميسر معضلات السائلين سميع سامع همسا هميسا قهار القاهر قاهرين مريد حافظ لله ثورا رفيع رافع الدرجات حينا مقدمنا مؤخرنا مقاما وسيا فاسي الحكم رزينا حفيظ حافظ الملكوت عدل تعالى أنا أقول العاقلين هو المتكبر المعطي كبير عظيم الباعث للميتين فإن الكبرياء رداء ربي ومنتظر بأزمته يدينا لطيف ظاهر صنعا ولكن بكنه
ثم نشهد أن سيدنا وسندنا ونبينا ومرشدنا هادينا ومهدينا سيدنا نورنا ومنيرنا وأنورنا ولطيفنا وألطفنا وجميلنا وأجملنا وطبيبنا وأطيبنا وحسيننا وأحسننا وشبيرنا وأشبرنا أجمدنا أنورنا أعلانا أولانا أرفعنا سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام حضرات محبت عقیدت الفت بلند آواز نال دل پر دی تلاوت فرمائیں. کوئی زبان خاموش نہیں. بلند آواز دینا حضور دی ذات تے آپ دے اصحاب تے آپ دی آل تے درود پڑھنا ساڈا عقیدہ اور نظریہ. ماشاءاللہ بلند آواز دینا کوئی زبان خاموش نہیں. اللہم صلی علی محمد وعلی آل محمد عبدک ورسولک صلی علی المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات. سنا دو پتا پتا خدایا دم بدم تیرا. سنا دو پتا پتا دم بدم خدایا تیرا. یہ زمین و آسمان تیرے یہ موجود و عدم تیرا. جو تیرا کرے مولا تیرا کھا کر تیرے شکوے کرے مولا. تعجب ہے کہ اس پر بھی رہے لطف و کرم تیرا. خدا کی خاطر کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے. خدا کے دین کی خاطر کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے.
محبت میں نبی کی سر کٹائے ہیں صحابہ نے، اور بآسانی بھلا بھولا نہیں اسلام کا گلشن، لہو سارگ کتے کر گل کھلائے ہیں صحابہ نے۔ انتہائی قابل صد احترام معزز دوستوں اور بزرگوں، عزیز بھائیوں، نوجوان ساتھیوں، سالانہ شہدائے اسلام کانفرنس تیسری نشست اپنے آپ اتارتے ہیں۔ مجھ تو قبل علماء خطبہ شعراء حضرات دے کلام سماعت فرما چکے ہوں، اور انشاءاللہ مجھ تو بعد بھی علماء دے بیان باقی ہیں۔ میں بڑے اختصار دے نال انشاءاللہ اپنی چند معروضات گوش گزار کر کے اجازت چاہواں گا۔ رب لم یزل اساں سب دی حاضرینوں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ یقین جانو اس پروگرام دے اندر آ کے دل بڑا خوش ہوتا ہے، اور بالخصوص اس گھرانے کو دیکھ کے یقین جانو میں ممبر رسول سے بیٹھا ہوں، اس گھرانے کو دیکھ کے رشک آتا ہے کہ کتنے خوش نصیب ان کو لوگ اللہ جنہ دی نسلوں کو لو دین دا کم لے۔ اور یقین جانا کائنات دا خوش نصیب ترین ہے وہ آدمی کہ میرا اللہ جس دے کو لو اس گئے گزرے دور دے اندر اپنے دین دی خدمت لے۔ ورنہ شائقین حضرات تو چلو دنیا دار ہو، دنیاوی معاملات کے اندر لوگ کیا کیا شوق رکھ دیں۔ کسی دا شوق ہے والی بال دا میچ، کسی دا شوق ہے گھوڑ سواری، کسی دا شوق ہے کبڈی تے پیسہ لگانا، اور لوگ اپنے شوق واسطے کتیاں دی لڑائیاں تے پیسے لگوا دیں۔ اللہ اکبر کبیرہ، کیا خوش نصیب ان لوگ جنہ دا جان مال وقت لگتا ہے اس بات تے اللہ اور اس کے رسول کی بات ہے، اصحاب پیغمبر آل بیت پیغمبر دی بات ہے۔ خدا دی قسم اے لوگ بھی خوش نصیب ہیں، اور انہاں لوگوں دا اس کام تے جو پیسہ لگ رہا ہے، میرا اللہ ہر آدمی دا مال جان اپنے رستے دی اندر قبول بھی نہیں کرتا ہے، بلکہ میرا اللہ انہاں لوگوں کو قبول کرتا جنہاں نو رحمت دی نگاہ نال دیکھتا ہے، اور میرا اللہ اس کام واسطے مال بھی او قبول کرتا جنہوں میرا اللہ رحمت دی نگاہ نال دیکھتا ہے۔ سبحان اللہ، خوش قسمتی دی بات ہے یہ لوگ آج چھوٹا جا پروگرام کروانا سہل بات نہیں ہے۔ 3-4 نشستاں اور پھر پورے پاکستان دے وچوں نامور علماء خطبہ شعراء بلا کے 108ویں سالانہ کانفرنس صدی گزر گئی، اور میری دلی دعا ہے کہ تا قیامت اللہ پاک ان دی نسل کو لو اے دین دا کم لیندا ہے۔ دادی قسم اس تو بڑی دعا نہیں ہے نواز، ان دی نسل دے اندر ایک کم چل رہے اور اللہ ایک کم لیندا رہے، اور میرا اللہ اساں سب دی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ لوگوں میں ہر وقت ہر بیان دے اندر عرض کرتا ہوں نا، کسی محفل میں جاؤ طلب لے کے جایا کرو، طلب عزم اور ارادہ تڑپ لے کے جایا کرو۔ میرا اللہ بستر چھوڑے تیری رضا واسطے، میرا اللہ گھر چھوڑیا اولاد بیوی بچے تیرے دین دی محبت لے کے آئے، عزم عمل دا لے کے آئے، نیت عمل دی لے کے آئے،
ارادہ عمل دا لے کے آئے اصحاب پیغمبر آل بیت پیغمبر دا ذکر اسی محبت نال سنانا یا میرا اللہ عظم عشا کر دیا اصحاب آل بیت دی سیرت تے عمل کرن دی توفیق تم عطا فرما دے۔ اور مسلمانوں یہ سارا ایمان ہے، وجدان ہے، عقیدہ ہے، نظریہ ہے کہ الحمدللہ اساں اہل سنت والجماعت ہاں۔ اللہ دا اس بات تے اساں جتنا شکر ادا کریے کم ہے کہ میرے اللہ نے سانو ماں دی گود دے اندر اللہ دی وحدانیت دا پرچم عطا فرمایا، پاک پیغمبر دی رسالت دا پرچم عطا فرمایا، اصحاب پیغمبر آل بیت پیغمبر دی محبت عطا فرمائی اور اولیاء اللہ دی نسبت عطا فرمائی۔ اللہ نے اپنے دین دی خدمت دا موقع عطا فرمایا اور ساری خوش قسمتی ہے اور سارے ایمان کا حصہ ہے بات اصحاب پیغمبر دی آئے، بات اہل بیت پیغمبر دی آئے، سارے ایمان نو تقویت ملتی ہے، بات اہل بیت پیغمبر دی آئے سارا ایمان تابع ٹھندا ہے، بات نبی دے اصحاب دی آئے سارا ایمان تابع ٹھندا ہے۔ اس واسطے اسی صحابہ دے بھی غلام، اس واسطے اسی اہل بیت کے بھی غلام، اس واسطے صحابہ دی محبتی سارے ایمان کا حصہ، اس واسطے اہل بیت دی محبتی سارے ایمان کا حصہ۔ ساری محفل دی اندر اصحاب پیغمبر کا ذکر آئے گا تابی ایمان تازہ ہوئے گا، اہل بیت پیغمبر کا ذکر آئے گا تابی سارا ایمان تازہ ہوئے گا۔ اس واسطے ساری ایک عقدہ نور پاک پیغمبر دے صحابہ اور دوسری عقدہ نور میرے پاک نبی دے اہل بیت۔ لوگوں اہل بیت اطہار دا تذکرہ کرنا ایمان دا حصہ ہے، اسی طرح بھائی اصحاب پیغمبر دا تذکرہ کرنا اور سننا ایمان دا حصہ ہے۔ میرا دل کرتا ہے کہ آج دی نشست کے اندر میرے پاک نبی علیہ السلام دے اہل بیت دا ذکر کیتا جائے۔ میں انشاءاللہ صبح دی نشست کے اندر شہادت امام حسین سناواں گا انشاءاللہ میرے اللہ نے زندگی سب پتہ نہیں ہے کہ میرے پاک نبی علیہ السلام دے اہل بیت کون لوگ۔ اسی لمبیاں لمبیاں محفلیں سنتے ہیں، وڈی وڈی 3-4 گھنٹے دی محفلیں سنیاں تے پوچھے نا بھئی حضور دے اہل بیت کون ہیں؟ معذرت جناب اج سب پتہ ہی کوئی نہیں۔ اسا میرے پاک نبی دے نواسیاں دا ذکر سنیا، حسن و حسین دا نام آیا تے حضور دے باقی نواسیاں دا تذکرہ سی سنیا ہی تن پتہ ہی نہیں۔ ناراض نہ ہونا اگر بھلی محفل دے اندر سوال کر لیا جائے میرے پاک نبی دی اولاد کتنی، حضور دیاں بیٹیاں کتنے، بیٹے کتنے، نواسے کتنے، نواسیاں کتنیاں، میرے پاک نبی دا خاندان کیا ہے۔ اہل بیت نال پیار کرن والے ہو اپنے رشتہ داراں دے خاندان دا پتہ ہوندا ہے تے پاک نبی دے خاندان دا بھی علم ہونا چاہیے، ہونا چاہیے۔ اہل بیت اہل بیت، بیت گھر نو کہندے اور اہل گھر والے۔ اہل بیت دے اندر سب تو پہلے گھر والے اور گھر والیاں دے اندر سب تو پہلے ازواج دا ذکر آتا ہے، زوج دا نہیں، ازواج۔ میرے پاک نبی دی ایک بیوی دا تذکرہ سنیا سا، جناب سیدہ خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا۔ سنیو جویں تواڈی میری ماں جناب سیدہ خدیجۃ الکبریٰ مومنہ دی ماں ہے، انج میرے پاک نبی دی زوجہ محترمہ سیدہ عائشہ بھی مومنہ دی ماں ہے یا نہیں ہے؟ اللہ دے قرآن نے بتایا کہ میرے پاک نبی دی بیوی صرف ایک نہیں ہے بلکہ فرمایا کل ازواجک یا
اپنی ازواج نو فرما میرے بھائیو زوجہ ایک ہوندی ازواج دی اندر ایک نہیں ہوندی بلکہ جمع دا صیغہ پھر جس طرح میرے پاک نبی دی زوجہ محترمہ جناب سیدہ طیبہ طاہرہ جناب خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا اے میرے پاک نبی دی زوجہ محترمہ پاک نبی دی آل بیت او ایمان والو سن پتہ ہونا چاہیے ازواج مطہرات کے اندر میرے پاک نبی دیاں 11 بیویاں آل بیت کے اندر شمار سب تو پہلا میرے پاک نبی علیہ السلام دی ازواج مطہرات اور لوگوں آل بیت طہار دے اندر سب تو پہلے میرے پاک نبی دیاں بیویاں دا ذکر ہے اے جناب سیدہ خدیجۃ الکبریٰ بھی آل بیت دے اندر جناب سیدہ عائشہ صدیقہ بھی آل بیت دے اندر جناب سیدہ سودا بھی آل بیت دے اندر جناب حفصہ بھی آل بیت دے اندر جناب ام سلمہ بھی آل بیت دے اندر میرے پاک نبی دی بیویاں اے میرے پاک نبی دے آل بیت دے اندر اور لوگوں اگر آل بیت چو میرے پاک نبی دیاں بیویاں کٹھیاں جان جلے گھر آلیاں دے وچو گھر والیاں نو کٹ دیتا جائے اللہ دی قسم پچھے آل بیت کوئی نہیں بچ دے جی میں میرے پاک نبی دی بیوی ایک نہیں ہے انہیں میرے پاک نبی دی بیوی ایک نہیں ہے میرے پاک نبی دی دیاں چار علمی گلہ دے سبق دے طور تے یاد کر میرے پاک نبی دیاں دیاں کتنیاں اسا ذکر سنیا خالی سیدہ فاطمہ الزہرا دا او لوگوں اتھائی ایمان دی گل کرا سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ مومنہ دی ماں جناب فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دی تطہیر دا تذکرہ کرنا آپ دی زندگی دا تذکرہ کرنا اور لوگوں اس بات دی اندر شک نہیں ساڑھے ایمان دا حصہ ہی نے لیکن سنیا یاد کر کے جوائے جب میرے پاک نبی دی تھی جناب سیدہ فاطمہ الزہرا ہے انہیار میرے پاک نبی دے آل بیت دے اندر سب تو پہلی بیٹی جناب سیدہ زینب سلام اللہ علیہا اور لوگوں میرے نبی دی پہلی دھیے نے میرے پاک نبی دی دوسری بیٹی جناب رقیہ سلام اللہ علیہا میرے پاک نبی دی تیسری بیٹی جناب ام کلثوم سلام اللہ علیہا میرے پاک نبی دی چوتھی بیٹی جناب فاطمہ الزہرا سلام اللہ علیہا جب فاطمہ دا تذکرہ آوے تیرا میرا دل پھر دائے انہی عثمان دی گھر والے رقیہ دا ذکر آوے انہی عثمان دے گھر والی جناب ام کلثوم دا ذکر آوے انہی ابو العاص دے گھر والی جناب زینب دا ذکر آوے میرے پاک نبی دی چارہ دھیاں دا ذکر آوے سنی میرے پاک نبی دیاں چار منے دے اج سبق پکا کے جائے اپنے خاندان دے لوگوں دے نام یاد اج اے بھی سبق لے کے جاؤ میرے پاک نبی دا خاندان یاد کرانگے میرے پاک نبی دے گھر والے یاد کرانگے بتاؤ سنیو میرے پاک نبی دیاں چار بطور سبق گفتگو ہے سنو یاد کرو کم آئے گی میرے پاک نبی دیاں بیٹیاں کتنیاں چار بیٹیاں اور میرے پاک نبی علیہ السلام دے بیٹے ترے جی میں میرے پاک نبی علیہ السلام دی گھر والیاں نو اسا صرف ایک نو نہ 11 منے دیا انجھے میرے پاک نبی دی بنات نو صرف ایک نہیں 4 منے دیا میرے پاک نبی علیہ السلام دے بڑے بیٹے دا نام جناب عبداللہ
طیب تے طاہر انہاں دینے میرے پاک نبی دے دوسرے بیٹے دا نام جناب قاسم میرے پاک نبی علیہ السلام دی نسبت ابو القاسم اسی دے نام نالے تیسرے بیٹے دا نام جناب ابراہیم اور لوگوں میرے پاک نبی دے بیٹے ترے میرے پاک نبی دیاں بیٹیاں چار سنیو میں امتحان لمن لگا بتاؤ میرے پاک نبی دا پہلا نواسا کون ہے ہونا کیا ہے مولی صاحب اتج غلطی ساڑی کئی نہیں توڑی ہے تساں بھی حسین دسایا تساں بھی حسن دسایا اسا قدومی حسین سنیا تواڈے کولو ہی حسین سنیا او خوشا بولو میں پاک نبی دے صحاب تے اہل بیت غلام اج دسائی میں تے اگلے سال آ کے پوچھ لواں مڑ ٹھیک ہے میرے پاک نبی علیہ السلام دی پہلی بیٹی جناب زینب سلام اللہ علیہ اس زینب دا نکاح پیا ہوندا ہے ابو العاص دے نال بڑی دلچسپی دے نال میں سارا خاندان یاد کراواں گا ان یاد کراواں گا وقت بھولن نہیں لگا او لوگو میرے پاک نبی دی پہلی تھی جناب زینب نے آپ دا نکاح جناب ابو العاص دے نال ہویا میرے پاک نبی دا پہلا دماد پہلا جوائی جناب ابو العاص نو اللہ نے پتر عطا فرمایا ایدا نام جناب علی بن ابو العاص نے میرے پاک نبی دا وڈا دوترا پہلا دوترا ایدا نام جناب علی بن ابو العاص نے او لوگو جویں حسین میرے پاک نبی دی زلفاں نال کھیڈیا جویں حسین میرے پاک نبی دے کندیاں تے چڑھیا جویں حسین میرے پاک نبی علیہ السلام دی گود وچ بیٹھا آ نبی دی زندگی اٹھا انیار میرا پاک نبی جناب علی اپنے نواسے نو کدی کدیاں تے چہندا ہے انیار میرا پاک نبی اپنے نواسے علی تے کدی لب چومیندا ہے انیار میرا پاک نبی اپنے نواسے علی دے نال پیار کریندا نے اس واسطے نواسے سارے ہی پیارے ہوندے ہیں میرے پاک نبی دا پہلا نواسا دے نام علی بن ابو العاص اے میرے پاک نبی دی وڈی تھی زینب دا پتر نے او لوگو اللہ نے میرے پاک نبی دی اس زینب دینوں بیٹی عطا فرمائی اے میرے پاک نبی علیہ السلام دی پہلی نواسی نے اے دا نام امامہ بنت ابو العاص نے او لوگوں میں جناب امامہ دا تعارف انج یاد کراواں جڑا کدی تن زندگی وچ نہ بھولے ایک واری میرے نال دڑا لے نبی دیاں دھیاں چار نبی دے بیٹے ترے پہلی بیٹی جناب زینب پہلا نواسا جناب علی بن ابو العاص پہلی نواسی جناب امامہ خواجہ صاحب جناب امامہ کون ہے اور لوگوں بڑی توجہ کرائے تعارف کبھی نہیں بھولے گا ایک ویلا جناب سیدنا علی المرتضی شیر خدا کے رضی اللہ تعالیٰ عنہ جناب علی المرتضی تشریف فرمائے تے سیدہ طیبہ جناب بی بی فاطمہ الزہرا تشریف فرمائے اور لوگوں علی دی گھر والی میرے پاک نبی دی بیٹی جناب فاطمہ سلام اللہ علیہ بیمار ہویاں پئیاں آپ نو بخار شدت نالے جناب علی گھر والی دے سرانے بیٹھا ہے میرے پاک علی نے دیکھیا فرمایا فاطمہ لگدا انی ہے یہ تاری موت وقت نیڑے آ رہی ہے انج کر کے میرے پاک نبی دی دھی فاطمہ نے علی نو ویکھیا میرے پاک علی دی اکھاں وچ اتھرو پے آندے نے بی بی شہبہ فرمایا علی
زندگی موت دا دیون والا اللہ ہے. ہر بندہ دنیا تے آیا عارضی آیا, ہمیشہ رمڑ کان کئی نہیں آیا. فرمایا علی روندے کیوں بیٹھے ہو؟ فرمایا فاطمہ تیری جدائی تے تنا روندا پیا, اے گل تے میں بھی جاندا وا. زندگی دیون والا ہی اللہ ہے, موت دیون والا ہی اللہ ہے. اے زندگی میرے اللہ دی امانت ہے. فرمایا علی دساؤ روندے کیوں بیٹھے ہو؟ فرمایا فاطمہ روندا تے تاں بیٹھا وا جڑی نسبت تیرے ابے دے نال میری بنی ہوئی ہے. میں علی نو اس نسبت تے بڑا ناز ہے. او لوگو اج کوئی بندہ کسی شیخ الحدیث دا جواترا بنے, او بڑا ناز تے نخرا کریندا ہے. کوئی بندہ کہندی پیو ایم این اے ایم پی اے دی اونوں دھی مل جاوے, او بڑا ناز تے نخرا کریندا ہے. اس علی دی کیا شان ہے جدا نکاح میرے اللہ نے آپ آسمان تے پاک نبی دی دھی نال پڑھایا. اور میرے پاک علی نال فرما رہے نے, فرمایا فاطمہ روتا تھا بیٹھا وا, اگر تو دنیا چھوڑ کے چلی گئی تے تیری تیرے نال جڑی میری نسبت ہے, تے ورگی خادمہ, تے ورگی خدمت گزار گھر والی, تے ورگی خوبصورت خوب سیرت میں ملنی کوئی نہیں. اور لوگوں میرے پاک نبی دی بیٹی جناب فاطمہ دا جواب سنا ہے. میرے پاک نبی نو فاطمہ میرے پاک علی نو فرمایا, فرمایا علی رونا, علی میرے جامن تو بعد اگر تو چاہتا ہے میں ورگی خوبصورت خوب سیرت گھر والی تن مل جاوے, میرے جامن تو بعد اگر تو چاہتا ہے انہیں آرتی خوبصورت خوب سیرت میں لڑکی مل جاوے, میں او دلال نکاح کر لوا. فرمایا علی میں زندگی وچ رشتہ دسی وینیا اتھائی اگر میریاں ماما بہنا سردیاں بیٹھیاں نے, اللہ جلے خامد دنیا تو چلا جاوے ساڑیاں دھیاں جوان ہوندیاں اشیاں دیاں شادی کئی نہیں کرنی, اگر خدا نہ خواستہ طلاق ہو ونجے دھیاں جوان ہوندیاں نے اساں دیاں شادی کئی نہیں کرنی. آؤ میرے پاک نبی دی دھی دی سیرت سننا لیو. میرے پاک نبی دی دھی فرمیندی ہے علی میرے جامن تو بعد اگر میں ورگی گھر والی چاہتا ہے, آؤ میری زینب بہن دی دھی امامہ ہے. فرمایا اگر میرے جامن تو بعد میری سیرت والی لڑکی چاہیے, اور میری بہن دی دھی امامہ بنت ابو العاص او دے نال نکاح کر لوی. اور لوگوں علماء نے لکھیے جناب فاطمہ دا انتقال ہو گیا. میرے پاک علی دے گھر دی اندر فاطمہ تو بعد جڑی نکاح دی اندر آئی ہے, اے میرے پاک نبی دی پہلی نواسی امامہ ہے. تے سنی میرے پاک نبی دی نواسی امامہ علی دے گھر آوے, سنی تاں بھی خوش ہوتا ہے جے فاطمہ گھر دی اندر آوے, سنی تاں بھی خوش ہوتا ہے. پہلی بیٹی نواسی میرے نبی دی نام امامہ بنت ابو العاص, پہلا نواسا نام علی بن ابو العاص, پہلی نواسی نام امامہ بنت ابو العاص. اے امامہ بات کے اندر ون کے جناب علی دی گھر والی بنی ہے. او لوگوں ایک روایت کے اندر آندے کسی زینب نو میرے اللہ نے گور بیٹا عطا فرمایا, اجے نام نہیں رکھیا انتقال ہو گیا. پکائی بیٹھے ہو میرے نبی دیاں دھیاں کتنیاں چار. پہلی دھی دا نکاح ابو العاص دے نال, ان بھی
سنی منیندا ہے دوسری دھی جناب سیدہ رقیہ دا نکاح کہندے نال ہویا سنیاں دساؤ اتے تنا کئی نہیں آندا اتے تنا خوشی دے نال آندا ہے ابو العاص میرے پاک نبی دا پہلا جواترا اینویں سنی منیندا ہے میرے پاک نبی دا دوہرا داماد جناب عثمان اینویں سنی منیندا ہے کون عثمان جیندے نال میرے پاک نبی نے اپنی پہلی لختے جگر دا نکاح پڑھوایا مرجل سیدہ رقیہ سلام اللہ علیہ آپ دا انتقال ہونے لگا سونا علی سائیں سونا عثمان سائیں روندہ بیٹھا ہے میرے پاک نبی نے فرمایا عثمان کیوں رو رہی ہے عرض کیتی سونیا سیدہ رقیہ کا انتقال ہو گیا ہے میرے پاک نبی فرمایا عثمان رونا چاہے اللہ نے میری پہلی تھی رقیہ تیرے نکاح دی اندر لکھی ہے اسے اللہ دا آڈر ہے میری دوجی تھی ام کلثوم بھی تن دینا چاہ رہے ہیں اور لوگوں تاریخ دی اندر پہلا خوش قسمت انسان ہے جدے نکاح دی اندر یکے بعد دیگرے ایک نبی دیاں دو دھیاں آیا نے میرے پاک نبی دی توئی تھی جناب رقیہ نکاح جناب عثمان دے نالے اللہ نے دوسرا نوازا عطا فرمایا اتنا عبداللہ نے پلے پوندی پئی بھائی حضور دا خاندان یاد ہو رہا نواسا میرے پاک نبی دا بیٹا عثمان دا میرے پاک نبی دی دی رقیہ دا بیٹا نام عبداللہ نام کیا بھائی عبداللہ نواسے یاد ہو رہے ہیں میرے پاک نبی دی جی میں حسن و حسین ساڑی محبت ایمان عقیدت الفت ایمان دا حصہ انہیں میرے پاک نبی دے دوے نواسے ہی جسن پیارے بولو میرے پاک نبی دی ازواج مطہرات بھی ساڑے ایمان دا حصہ آپ دی بنا دی ساڑے ایمان دا حصہ آپ دے بیٹے اور بیٹیاں نواسے اور نواسیاں اس سارے دا ذکر خیر کرنا ساڑے ایمان متازہ کرتا ہے تو جناب عثمان جناب رقیہ سلام اللہ علیہ دا بیٹا جناب عثمان غنی دا بیٹا عبداللہ پھر جناب عبداللہ آپ دی اس صاحبزادی تو بعد جناب عثمان دا نکاح جناب ام کلثوم دے نال ہویا سلام اللہ علیہ انہاں چو اللہ نے اولاد نہیں عطا فرمائی میرے بھائیو میرے پاک نبی دا خاندان 4 بیٹیاں 3 بیٹے پہلی زینب چو بیٹا علی بیٹی امامہ جنابی رقیہ چو بیٹا عبداللہ اس جناب رقیہ دا انتقال پھر جناب ام کلثوم دے نال بیاہ ہویا اور میرے بھائیو چوتھی میرے پاک نبی دی بیٹی اس دا نام کیے بولو اس کا نام کیے جناب فاطمہ رضی اللہ تعالی عنہ اور پتہ ہے جلے فاطمہ دا نکاح ہویا اللہ نے نکاح جلے بی بی فاطمہ دا ہویا اس نکاح دا علی نو رشتہ منگن دا مشورہ دیون والا ابو بکر تے عمر ہے سبحان اللہ جیڑا مشورہ دے بھئی پاک نبی دی بیٹی ہے او دے نال نکاح دا جڑا مشورہ دے وے او لوگو رشتہ لمن دا نسبت اچھی قائم کرن دا جڑا مشورہ دے وے اے مشورہ دیون والا دوست ہوندا ہے یا دشمن ہوندا ہے میرے پاک نبی دے ویر علی نو رشتہ لمن واسطے مشورہ دیون والے جناب ابو بکر تے عثمان میرے پاک نبی نے بلایا جناب علی نو فرمایا علی ہونے میرے کول جناب جبرائیل امین آئے تے جبرائیل امین کیا کیا سونیا تیری لخت جگر فاطمہ دا نکاح میرے اللہ نے عرش معلا تے علی نال کر چھوڑے آئے تو بھی فاطمہ دا نکاح زمین تے علی نال کر میرے پاک نبی فرمایا علی تیرے کول کیڑی شے ہے کوئی لے گیا فرمایا سونیا ایک تلوار ہے کوئی زرہ ہے فرمایا تلوار رکھو جاؤ زرہ
زرا بیچن جا رہا، علی زرا لے کے جا رہا، اگو جناب عثمان دی ملاقات ہو گئی۔ جناب عثمان نے فرمایا علی جی ہاں میرا ویر، فرمایا علی کیویں آئے ہو؟ آپ نے فرمایا عثمان میرے اللہ نے بلند نسبت نال نواز چھوڑیا ہے، میرا رشتہ پاک نبی دی دھی نال طے ہو گیا ہے، اللہ دے نبی دا آدر آیا ہے، زرا ویچ کے آواں تاکہ کچھ درہم لے کے جاواں، شادی رخصتی ہوے۔ اور لوگوں جناب عثمان نے فرمایا علی زرا ویچن تو آیا ہے، اگر تیری زرا میں اپنے کول خرید لواں، ایک ایسی بات فرمایا ویر عثمان ایتے تو بڑی خوشی والی گل کئی نہیں، اپنی سے گھر دی اندر رہ جائے۔ اور لوگوں زرا ویچن جناب علی آیا، خرید جناب عثمان نے لئیے، درہم تے ہو گئے نے، زرا جناب عثمان نو مل گئی ہے، درہم جناب علی المرتضی نو مل گئے نے۔ توجہ میرا جملہ نظایا کرائے، جناب عثمان فرمایا علی اے معاملہ تے زرا دیتی ہے، میں بدلے دی اندر دینار دیتے نے، اور زرا بھی تو لائے لے، دیناری تو لائے لے۔ کیوں؟ میرا دل کرتا ہے کہ نکاح علی دا ہوئے، نبی دی دھی نال ہوئے، تے خرچہ جڑا ہوئے جناب عثمان دی جیب وچوں لگے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، علامہ سجاد الرحمان خان ملتانی، علامہ سجاد الرحمان خان صاحب ملتانی، نعرہ تکبیر۔ بس بھائی توجہ فرماؤ، حضرت تشریف لے چکے میں گفتگو مکمل کر رہا ہوں۔ حضور دا خاندان پکائی بیٹھے ہو، پاک نبی دی دھیاں پکائی بیٹھے ہو، پاک نبی دے بیٹے نواسے نواسیاں عرض کر رہے ہیں جناب عثمان زرا لئیے درہم دیتے نے، شوکت ہویا۔ علماء ذرا اٹھاؤ سیر صحابہ، جناب علی المرتضی درہم لے کے آئے، زرا ہی واپس لے کے آئے۔ توجہ کرائے اور میرے پاک نبی دی دھی دا نکاح ہو رہا ہے، چوتھی دھی دا نکاح جناب علی المرتضی شیر خدا دے نال ہو رہا ہے۔ میرے پاک نبی فرمایا بلال جیاں سونیا، فرمایا فاطمہ تے علی دا نکاح ہونا ہے، جا ذرا میرے یاراں نو بلا کے لے آ، میں اپنے انداز دے اندر آتا ہوندا۔ میرے پاک نبی فرمایا بلال آلے دعوت دے گیا، میں اپنی دھی دی شادی تے کہنے کر بلاونا۔ اور لوگوں جنہیں ساڑھے کمی ہوتے نے تے گاڑی کٹا لکھ دینے، انہیار میرے پاک نبی فرمایا بلال ذرا دعوت نامے لکھنے شروع کر، کملی والے پہلے کہتا نام لکھا، فرمایا میرے ابو بکر دا نام لکھ لے، سونے مڑ کہتا نام لکھا، فرمایا نال عمر دا نام لکھ لے، کملی والے مڑ کہتا نام لکھا، فرمایا طلحہ زبیر تے عبد الرحمن بن عوف انصار تے مہاجرین جمع کر کے لے آ۔ او لوگو میں پوچھدا بتاواں ذرا میرے پاک نبی دیاں بیٹیاں، میرے پاک نبی دی چوتھی تھی جناب سیدہ فاطمہ دی شادی دا وقت اٹھاؤ، جناب علی دے نال رخصتی ہو رہی ہے، میرا پاک نبی نکاح پڑھاون والا، میرے پاک علی دے نکاح دے گواہ ابو بکر عمر جناب عثمان طلحہ زبیر عبد الرحمن بن عوف، میں آتا نہ دنیا لے جڑے نکاح دے گواہ ہوندے نے او پرائے بندے تے نہیں ہوندے، او لوگوں تساں ویکھی ہونا
جناب والا نکاح خان آئی ڈی کارڈ منگیتا اور مطلب ہوتے گواہ لکھی من لگے نے جلے چاچے تمامے آئی ڈی کارڈ کٹ کے پدے میں ہونے ایدہ مطلب ہوتا جنہ دا کارڈ لکھی میں آئے گھر دے لوگ پر آئے نہیں نے اٹھاؤ نکاح اور اتھائی میں کرد سینا کھوڑا دے جناب علی المرتضی دے بچڑے آنا جناب اس جناب صدیق تے عمر پیار نان کرے تے آسنیاں توجہ کری تیرا ایمان تازہ ہو جائے سیر صحابہ لکھ دائے جناب اس جناب سیدنا صدیق اکبر کا دور ہے جناب ابو بکر صدیق خلیفہ ہے عصر دی نماز دا ویلا ہویا ہے جناب ابو بکر امامت کرائیے علی نے پچھو نماز پڑھیے تو جڑے نماز پڑھ کے باہروں نکلے نے ابو بکری نالے سونا علی بھی نالے اللہ غنی علماء نے لکھیے جناب ابو بکر نے ویکھیا میرے پاک نبی دا نواسا علی دا پتر جناب حسن اے بچیاں دے نال کھیڈ رہے نے علی بھی نالے ابو بکری نالے میرے پاک ابو بکر نے علی دے بچڑے حسن نو اٹھایا انیار کندیاں تے جب آیا جویں میرے پاک حسن دا نانا چاہتا اور لوگوں جناب علی بھی نالے توجہ کرائے جملہ ضائع نہ کرائے جناب ابو بکر جناب حسن نو انیے کندیاں تے چچایا بات کہے ویلے حسن دے مکھڑے ول ویکھیا کہے ویلے علی دے مکھڑے ول ویکھیا اور حسن دے مکھڑے ول ویکھیا اور علی دے چہرے ول ویکھیا سونے ابو بکر صحیح فرمایا علی پتر تا تیرا پر شکل تیرے نال تا نہیں رلدی فرمایا شکل کئی دے نالے علی بیٹا تیرا ایتا چہرہ کملی والے دے نال رلدا ہے اللہ میرا سونا علی مسکراندا پیا ہے اللہ اکبر کبیرہ اتھائی جملہ دیوا معاشیت مسکرا گیا علی سونا ابو بکر تا تیرے پتر نو موڑیاں تے چائی کھلوتا ہے اور لوگوں ساڑے رواج ہوتے نے کوئی بندہ کہے دے بالو آکے پیسے دے وے اور اندے بالو میں پیسے دے وڑے پوندے نے کوئی بندہ کہے دے بالنال پیار کرے اور اندے بالنال ہی پیار کرنا پوندا ہے معاشیت مسکرا گیا دی علی ابو بکر تا تیرے پتر نو موڑیاں تے چائی کھلوتا ہے ابو بکر تا تیرے تے دین چاڑی کھلائے علی تو غیرت لائے اے دین کیویں لائے سے علی فرمایا لوگو آویلا آئے گا میں ابو بکر دا دین رہا چھوڑا گا علی ابو بکر دی اولاد تا جوانے تے کیویں دین لاوڑا ہے سونا علی فرماتا ہے اور لوگو علی ابو بکر میرے پتر نو چاہے موٹھیاں تے رکھیا ہے میں دین ان لحشا اللہ من پتر دیسی میں اودا نام ابو بکر رکھے سا ابو بکر تکبیر تکبیر شان رسالت شان صحابہ شان سیدنا ابو بکر صدیق کیوں ابو بکر میرے گھر دے اندر آ جاوے جلے بیٹے دا نام ابو بکر ہوئے تے میں عرض کردا ہوں او واقعہ کربلا پڑھا نہ لیو شہداء کربلا دی بات کرا نہ لیو جناب حسن و حسین نو سلام کرا نہ لیو اٹھاؤ شہداء کربلا دا نام جلے اللہ اکبر کبیرہ میں نالے کربلا لگی ہوئے میں صبح شاد درد کراں گا اٹھاؤ شہداء کربلا جتھے علی دا پتر جناب حسین کٹیندا پیا نظر آندا ہے اتھوں ہی علی دا بیٹا ابو بکر پیا کوئی نظر آندا ہے
گردن تو جدا ہو رہی اتھائی علی دے بیٹے عمر دی گردن جدا ہو رہی نے اللہ کو جویں حسین کٹی ویا کھلوتا ہی نے انجے عثمان بن علی دی گردن تن تو جدائی کھلی نے اگلی بات دساواں میرا اللہ سب نو روز رسول تے لے جاوے اور روز رسول تے ویندے او منظر تے تساں ویکھے جڑے سواریاں تے ویندے انہاں کولوں پوچھائے جلے حسین دی قبر تے گئے ہو اور لوگوں جلے مدینے ویندے ہو اتے نال قبر میرے سونے نبی دیے سجی سیڑ تے سمن والا جناب ابو بکر نے کھبی سیڑ تے سمن والا جناب عمر نے اور سواری والے کولوں پوچھائے جلے حسین دی قبر ویکھن گیا میرے سونے حسین دی قبر اور دی سجی سیڑ تے نال قبر کہندی آئی کھبی سیڑ تے نال قبر کہندی آئی دساون والا نا دساوے اج نقشہ ویکھی اتھے جناب حسین ستا پیا ہے او تے نال سچی سیڑ تے سمن والا اے علی دا بیٹا ابو بکر کھبی سیڑ تے سمن والا علی دا بیٹا عمر نے اور روزے والا ہوا نقشہ نے جویں سونا مصطفیٰ وچ سچی سیڑ تے ابو بکر کھبی سیڑ تے عمر نے انجے حسین دی قبر دا نقشہ نے وچ کارو حسین سچی سیڑ تے سمن والا علی دا بچڑا ابو بکر نے کھبی سیڑ تے سمن والا علی دا پتر عمر نے اور لوگوں ہاتھ جوڑ کے آتا بداوا ہاتھ جوڑ کے آتا بداوا چالی پھلا کے آتا بداوا صحابہ بیت نو جدا نہ کرو صحابہ بیت نو وکھرا وکھرا نہ کرو مجھے کون آتے میرے پاک نبی دے صحابہ بس آخری بار کون آتے جڑے میرے پاک نبی دے صحابہ میرے پاک نبی دے آل بیت نال پیار نال کرے دے آلائے جوان میرے سونے حسین دی جوانی والی زندگی اٹھا کربلا تو پہلیے اور لوگوں صحابہ دا دور میرے پاک نبی دنیا تو چلا گیا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک جنازے دے اندر شرکت میں کرے دے میرے پاک نبی نے جلیل القدر صحابہ نال سیر صحابہ لکھ دے لوگوں چل دیا جناب حسن رستے دے اندر تھک گئے میرے پاک نبی دے صحابہ بھی چھاؤں دے بیٹھے ہوئے نے توجہ میری طرف کرائے آخری گلائی نے جناب حسین دی جوانی ہے جناب حسین انج کر کے بیٹھے ہوئے نے میرے پاک نبی دے صحابہ بھی دائیں بائیں بیٹھے ہوئے نے میرے پاک نبی دا بزرگ صحابی اے دا نام ابو ہریرہ میرے پاک نبی دا پتر حسین بیٹھے نے جلے جناب ابو ہریرہ نے ویکھیا حسین دے پیروں تے چلن دی وجہ تو دھوڑ لگی ہوئی ہے مٹی لگی ہوئی ہے علماء نے لکھیا جناب ابو ہریرہ اپنے سر دی دھوتی چڑھائی ہے تے نال جناب حسین دے پیر پوجن لگا تے جناب حسین دی اکھاں وچ اتھرو آ گئے آپ نے فرمایا چاچا جان تساں عمر تے میرے نالوں زیادہ عمر دے وڈیرے ہو میرے نانے دے صحابی ہو میں نانے دے دربار تے میں نانے کولوں تہاڈا ادب کرے دیاں ویکھیا نانے دے دربار تے تہاڈا حدیث یاد کرے دیاں ویکھیا او میرے نبی دے صحابہ نے بیت نو جدا کرن والے ہو صحابی
صحابہ دا ذکر سنیا دل ٹھردا ہے، اہل بیت دا تذکرہ سنیا انجے دل ٹھردا ہے۔ اس واسطے صحابہ والی زندگی بھی میرے کول ہے، اس واسطے حسین والی زندگی بھی میرے کول ہے، اس واسطے صحابہ قرآن میرے کول ہے، اس واسطے اہل بیت قرآن میرے کول ہے، اس واسطے صحابہ سنت میرے کول ہے، اس واسطے صحابہ لباس میرے کول ہے، اس واسطے اہل بیت روزے نماز دا طریقہ میرے کول ہے، اس واسطے صحابہ بیت لایا سنبھالیا یا دین میرے کول ہے، اور میری ماں پھر دے کول اہل بیت پردہ ہے۔ اور سنیو نوجوانو عزم لے کے جوائے، ارادہ لے کے جوائے، نظریہ لے کے جوائے کہ اے دل بھی حسینی ہے، اے جانی حسینی ہے، اے دل بھی حسینی ہے، ساڈا دل بھی حسینی ہے، ساڈی جانی حسینی ہے، سہرا تو جو جایا ہے، سہرا تو جو جایا ہے، او دی دنیا دیوانی ہے۔ آخر دعوانا الحمدللہ۔